میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے کتا آکھنے لگا نہ میں بھونکا نہ میں ٹونکا نہ میں شور مچاوا او کیوں نہ سنگ ولیاں دے رل کہ میں بھی بخشیا جا اے فضل تیرے نل لویا تردا اتے سنگ پھٹیاں دے جڑ کے کتے جنت جان محمد سنگ ولیاں دے رل جا کے گوشہ نشین ہوں گے بہ کے اللہ اللہ کران گے وہ جناب نکلے نا تے بندہ اپنی کھیتاں دے اندر پیلیاں دے اندر کام کردا سی پیا انہیں ویکھیا بندے بڑے پلے مانس نے اور بندے جا رہے نے تے شام دا ٹائم ہے بندے جا کتے رہے نے انہیں آواز دیتی پائیا کتے جا رہے ہو تے او آکھن لگے کہ جے تو پوچھ ہی لیا ہے نا تے پھر جھوٹ نہیں سچی گل تین دسنے سارا انہاں واقعہ سنایا انہاں کہ ایس واسطے جا رہے ہیں او بندہ بھی اللہ تعالیٰ نو منن والا سی وحدہ لا شریک رب دی عبادت کرن والا سی بت پرستی تو نفرت کرن والا سی وہ آکھن لگا آج اگر تواڈے تے اے مصیبت آئی ہے نا تے کل دور نہیں میرے تے بھی یہ مشکل آئے گی تے کیوں نہ آج ہی میں بھی یہ سارا کچھ چھڈاں تے تواڈے نال ہو جاواں تے کیا تسی مینوں نال کھڑن لئی تیار ہو مینوں نال کھڑن لئی تیار ہو وہ آکھن لگے جی بالکل بسم اللہ آ جاؤ ساڑھے نال ایک ساتھی وعدہ ہے پیا آ جاؤ لو جی انہیں سارا کچھ چھڑیا کھیت چھڑے اپنی جائیداد چھڑی اللہ واسطے سب کچھ چھڑ کے انہاں اللہ والے دے نال ہو گیا جدو انہاں دے نال ہویا نا تے بننے تے او دا ایک کتا بھی بیٹھا سی او دا ایک کتا بھی اتھے بیٹھا سی تے کتیاں دی عادت ہوندی ہے جیڑا مالک روٹی پاندا ہے نا وہ مالک جدھر جائے کتے پھر پوچھ لاندے لاندے او دے پیچھے پیچھے او کتے نے جڑا ویکھیا نا مالک انہاں دے نال ٹر پیا اس کتے نے بھی اپنی بیٹھک چھڈی تے جناب اپنی دم ہلاندا ہلاندا مالک دے پیچھے آ گیا انہوں نے ویکھیا کہ اے بندہ نال آیا ہے تے ایدہ کتا بھی نال آ گیا انہوں نے آکھیا پائیا تینوں کھڑاں گے پر اساں اینوں نہیں کھڑنا اساں اینوں نہیں کھڑنا اینوں اساں نہیں کھڑنا کیونکہ کتا ہے تے پونکنا کتے دی فطرت اندر شامل ہے اسی چھپن چلے ہیں بادشاہ وقت کولوں جابر ظالم بادشاہ کولوں چھپن چلے ہیں اسی چھپاں گے اے پونکے گا تے اینے تے سانوں پھڑا دینا اسی تے نہیں چھپ سکاں گے تیری مہربانی جے جانا ہی نا تے اے دا کو حل کر تے پھر اسی تینوں نال لے کے چلاں گے ورنہ اساں تینوں بھی نہیں کھڑنا اللہ اکبر اس بندے نے نا مالک نے ایک وٹا چکیا اس کتے نو مارن واسطے کہ تران واسطے کہ تو ٹر جا ہن تیرا ساڈا ساتھ مک گیا ہے اور جدوں نے وٹا چکیا نا مارن لئی او کتا بارگاہ خداوندی دے اندر عرض کرن لگا علماء لکھیا مفسرین نے فرماندے نے پچھلے پیراں تے کھلو کے نا اگلے پیراں نو نے ہاتھ بنایا اس کتے نے تے آسمان والا اپنا منہ چک کے آکھن لگا مالکا میری زبان تے تالا تو لایا ہے تے کدے میری زبان دا تالا کھولنا تے منوں طاقت دے میں تیرے انہاں بندیاں دی زبان اندر انہاں دے نال گل کرا بولو یار تیرے انہاں بندیاں دی زبان اندر انہاں دے نال گل کراں جے منوں تو طاقت عطا فرمائے علماء فرماندے نے اللہ تعالیٰ نے وہ دی زبان دی گرہ کھول دیتا اللہ نے دی زبان دا تالا کھول دیتا انہاں دی مادری زبان اندر بولیا جیڑی انہاں دی زبان سی آکھن لگا میں کتا ضرور ہاں پر منوں اینا پتہ ہے اللہ دے ولیاں نو نہیں پونکی دا میں کتا ضرور ہاں منوں اینا پتہ ہے اللہ دے ولیاں نو نہیں پونکی دا تے تسی پریشان نہ ہو میں تو آنو نہیں پونکاں گا
تسی پریشان نہ ہو بلکہ اس گل نو نا میاں محمد بخش رحمت اللہ علیہ نے اپنے انداز اندر بیان کیتا ہے تے تسی ایک باری سارے محبت نہ سبحان اللہ کھو نا بہتے ڈاکٹراں دے ہاتھ مریض بھی تنگ ہو جاندا تے ذرا دھیان رکھے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے کتا آنکھ لگا نہ میں بھونکا نہ میں ٹونکا نہ میں شور مچاوا او کیوں نہ سنگ ولیاں دے رل کے تے میں بھی بخشیا جا اے فضل تیرے نل لویا تردا اتے سنگ پھٹیاں دے جڑ کے کتے جنت جان محمد سنگ ولیاں دے رل پر اگلی گل اندر میاں صاحب نے کمال کر دیتا فرمان دینے جنہ تنا وچ عشق نہیں رچے او کتے اور نہ تو چنگے مالک دے در راکھی کر دے صابر پکھے ننگے آنکھ لگا اللہ والیو مینو نال لے چلو میں وعدہ کرنا وا تانوں نہیں پونکاں گا بالکل نہیں پونکاں گا نہیں ٹونکاں گا اللہ دے ولی آنکھ لگے اسی کیویں تیرا یقین کریے تو نہیں پونکے گا آنکھ لگا اس لئی کیونکہ مینو پتہ چل گیا ہے اللہ والیاں نو نہیں پونکنا چاہیے مینو لے چلو میں نہیں پونکاں گا اللہ والے او دے تے یقین کر کے اگے اگے ٹر پے ایک کتا انہاں دے پیچھے پیچھے ٹر پیا اب آپ چل دیاں غار آ گئی اس غار اندر اللہ والے داخل ہو گئے ایک کتا انہاں دی غار دے چوکھڑ دے سامنے اپنے بازو پھیلا کے بہ گیا اللہ تعالیٰ نے اس کتے دا بین دا انداز بھی قرآن پاک اندر بیان فرمایا ہے اللہ فرماندے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيلِ اللہ فرماندے اونا دا کتا اونا دی غار دی چوکھڑ تے اپنے بازو پھیلا کے بہ گیا اب آپ ویکھو نا ایک کتا ہے اللہ والے دی سنگت اندر آیا اللہ والے دی سنگت اندر بہ گیا اللہ تعالیٰ نے اپنے ولیاں دی سنگت دی برکت دے نال انہوں شان دیتی ہے او دا ذکر قرآن بنا کے میرے تواڈے نبی دے سینے تے نازل فرما چڑیا ایک کتا ہے نا جی مردود ہے پر ولیاں دی سنگت اندر آ کے بیٹھے تے اللہ نے شان دیتی ہے کہ اس کتے دے ذکر نو قرآن بنا کے ساڑھے نبی دے قلب منور تے نازل فرمایا ہے سارے بولو یار اس کتے دے ذکر نو کی بنایا ہے سارے بولو کی بنایا ہے تاں یسی کہہ لے آؤ جن نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے پاوے کتا ہووے بیٹھا کسے غار دے بوہے تے پاوے کتا ہووے
کسے غار دے بوہے آباب دی وقار وقلبہم باسط الذراعی بالوسیر اللہ فرماندا ہے اونا دا کتا اونا دی چوکھڑ تے اپنے بازو پھیلا کے بہ گیا اے جڑا قرآن دا میں جملہ تواڈے سامنے پڑھے آئے اے دی اندر ٹوٹل 23 حروف نے جی دی اندر اللہ تعالیٰ نے صحاب کاف دے کتے دا ذکر فرمایا ہے ٹوٹل 23 حروف نے میرے آقا فرماندے نے جڑا قرآن دا ایک حرف تلاوت کرے گا اللہ انہوں 10 نیکیاں عطا فرمائے گا او دے 10 گناہ معاف فرما دے گا اللہ او دے 10 درجے بلند فرما دے گا اور لوگوں ایک کتا جڑا ولیاں دی سنگت اندر بہ گیا اے دا ذکر قرآن اندر جدوں کریے میرے نبی دے فرمان دے مطابق بندے نو 203 نیکیاں مل دیاں نے 203 گناہ معاف ہو جاندے نے 203 درجے بلند ہو جاندے نے اے شان ولیاں دے کتے دی پھر خدا جاندا ہے انہاں ولیاں دی اپنی کی شان ہوئے گی 203 نیکیاں مل دیاں کنیاں 203 نیکیاں مل دیاں نے نال 203 گناہ معاف ہوندے تے نال 203 درجے بھی اتے جاندے ایک واری اساں اس کتے دا ذکر کیتا ہے جیڑا کتا ولیاں دے بوئے تے بیٹھا ہے تے یار سوچو نا ذرا اللہ عقل دیتی ہے تھوڑا جا سوچ کے فیصلہ کرو جنہ دے بوئے تے بین والے کتے دیئے شان ہے انہاں دی پھر اپنی کی شان ہو بولے نہیں تسی سارے منن والے ہو میں ایک باری پھر بولن لگا تواڈی سارے دی سبحان اللہ سنن واسطے تے جنہاں نے اجے تک قسم نہیں توڑی تواڈی مہربانی توڑ کے سبحان اللہ کو جنوں اجے تک مرشد نصیب نہیں ہویا میری دعا ہے شیخ کامل دی صحبت نصیب فرمائے احباب جنہاں دے بوئے تے بہن والے کتے دی شان ہے ذرا سوچو پھر رب دے ولیاں دی اپنی کی شان ہو جنہاں دے بوئے تے بہن والے کتیاں دی شان ہے انہاں دی اپنی پھر کی شان ہوئے گی اسی تائی کہنے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے سارے مل کے پڑھو اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں ہاتھ چوک کے پڑھ لو نا سارے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے اور توحید کی میں پینے آستانوں پہ جائے اللہ والے ہیں جو نظروں سے پلا دیتے ہیں اللہ والے اے بابے جوان بڑھے سارے مچل کے پڑھو ایک باری اللہ والے ہیں جو نظروں سے پلا دے اللہ والے ہیں جو نظروں سے پلا دیتے ہیں
اب آپ میں عرض کر رہے ہیں وقت تھوڑا رہ گیا ہے، انشاءاللہ جنہ پڑھیا گیا ہے واقعہ آج پڑھاں گے، باقی اگلے جمعے پڑھیا جائے گا۔ یا اصحاب کہف اللہ دے ولی اس غار اندر لیٹ گئے، سو گئے، اللہ نے نہ تے نیند دا غلبہ فرمایا، اے اللہ دے ولی سو گئے، لیکن بعض بتے تھے بھی کہندے نے نانا وہ ستا نہیں سن، بلکہ انہاں تے جدو اللہ نے نیند غالب فرمائی وہ جدو لیٹ گئے اللہ نے انہاں دے جسمہ چرومہ قبض کر لیا، اور پھر جناب اللہ 309 سال ستے رہے۔ 309 سالان تو بعد اللہ نے دوبارہ انہاں دے جسمہ جندر رومہ لٹائیاں، وہ پھر جناب اللہ زندہ ہوئے۔ حالانکہ بات بالکل غلط ہے، ایک قرآن بیان اس گالنوں بالکل نہیں کردہ۔ میں آکھیا تیری گل غلط ہے، آکھے جی کیڑی گل ٹھیک ہے، اسی کہنے آؤ مردہ نہیں سن، زندہ سن، ستے سن، آکھے جی دلیل کی ہے؟ میں آکھیا قرآن اللہ دا دلیل ہے، اللہ دا قرآن کہنا ہے وَنُقَلِّبُهُمْ ذات الیمین وذات الشمال، اللہ فرماندہ ہے اسی انہاں دیا کروٹاں بدل دے رہے ہیں، کدے سجے بدل دے رہے ہیں، کدے کھبے بدل دے رہے ہیں۔ اب آپ تسی غور فرمائے نا، بچہ چھوٹا ہوئے دودھ پین دی عمر دا ہوئے، وہ دی ماں کدے انہوں سجے لٹان دیئے، کدے وہ دی کروٹ کھبے بدل دیئے، کدے انہوں سدھا لٹان دیئے۔ ماں کہن دیئے میرا پتر ایک پاسے سو کے لیٹ لیٹ کے تھک نہ جائے۔ اب آپ معلوم ہویا کروٹ بدلنا زندگی دی علامت ہے۔ اللہ فرماندہ ہے اسی انہاں دیا کروٹاں بدل دے رہے ہیں، پھر ایک گل اس بات دی دلیل او مردہ نہیں سن، زندہ سن، ستے ہوئے سن۔ زندہ سن تو ستے سن، تے کنہ عرصہ ستے، کنہ عرصہ، اے زبانی کلامی گل نہیں، انہوں بھی قرآن نے بیان کیتا ہے۔ قرآن فرماندہ ہے وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ ثَلَاثَ مِئَةٍ سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا، قرآن کے اندر 309 سال ستے رہے۔ کنہ عرصہ جی 309 سال ستے رہے۔ اب آپ دی وقار قرآن کے اندر ندیاں کروٹاں بدلیاں جاندیاں رہیاں، سال وچ ایک واری 10 محرم الحرام والے دن ندی کروٹ بدلی جاندی رہی، یا با اختلاف روایت سال وچ 2 واری ندی کروٹ بدلی جاندی رہی۔ علماء فرماندے نے جدو انہاں دی کروٹ بدلی جاندی ہے، انہاں دے نال نال انہاں دے کتے دی کروٹ بھی بدلی جاندی ہے۔ میں جدو یہ جملہ پڑھیا نا میں تڑپ گیا، میں عالم تصورات اندر کیتے مولا یا اصحاب کہف دیا کروٹاں بدلنا، انہاں نو پروٹوکول دینا، انہاں دی عزت کرنا، یا اللہ سمجھ اندر آندا ہے، کیونکہ تیرے ولی نے، تیرے بندے نے، تیرے محبوب نے، لیکن اللہ کتے نو اے شان دینا اے سمجھ تو بالا تارے، یا اللہ اے تے مردود ہے۔ فرمایا اے تے دسنا چاہنے لوگوں میرے محبوبہ دی سنگت اندر اگر مردود بھی آ جائے، او مردود نہیں رہندا، مقبول بن جاندہ۔ سارے بولو جی، مقبول بن جاندہ ہے۔ تے پھر اسی کیوں نہ کیے اللہ اللہ کیے، جنہوں آندہ وہ بندہ چپ نہ رہے تے جنہوں نہیں آندہ وہ معافی ہے انہوں، لیکن جنہوں آندہ وہ بندہ ہاتھ چوک کے پڑے اللہ اللہ کیے، جانے
سے اللہ نہ ملے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے ہیں جو اللہ سے ملا دے ایک کتا اگر ولیاں دے بوے تے بہ جائے تے اللہ تعالیٰ او دے تے کرم فرما چھڑ دے نا اور اے تے صرف دنیا تے پروٹوکول ہے نا ادا قیامت والے دن حضور فرما دے نے اللہ تعالیٰ اس کتے نو نا انسانی شکل دے گا یہ واقعہ لمبا ہے اس کتے نو انسانی شکل دے کے میرا اللہ جنت میں داخل فرمائے